میں اندے تے ناراض ہاں، وہ میریاں نافرمانیاں کردا گنہگار سی جدوں میں اندے تے ناراض سا میں تے ادوں بھی ہوندا نا تینوں نہیں دسیا ہن تے پھر بھی وہ بندہ میرا بندہ بن گیا سلو ہو گئی ہے میں ہوندا نا نہیں دسنا موسیٰ میں انہوں معاف بھی کر دیتا ہے میرا بندے تے راضی ہو گیا امیاں میں گزارش کر رہے ہیں سچے دل نال ہر بندہ اپنے گریبان اندر جھانکے خدا دی قسم سچے دل نہ معافی طلب کر لے اللہ معاف بھی کر دے گا اپنی رحمتاں دے دروازے اپنے بندیاں تے کھول دے گا آجا بندیاں رب نو منا لے اللہ دے نال پیار تو پال آجا بندیا رب نو منا لے آجا بندیا ویکھو نا پریشانی دکھ تکلیف ہر بندہ آندا ہے لگتا ہے ساڈا مالک ساڈے تے ناراض ہو گیا ہے غالباً اج 40 دن ہون والے نے حضرات لاک ڈاؤن نو سچے دل نال اگر قوم رب کول معافی منگے اللہ پاک معاف بھی کرے گا اللہ پاک کرونا جیسی موذی مرض تو نجات بھی دے گا اللہ ملک نو دوبارہ خوشحال بھی کر دے کہہ دو انشاءاللہ آجا بندیاں رب نو منا لے اللہ دے نال پیار تو پالے کر لے توبہ ایویں زندگی نہ تو گال اللہ دے سوا کوئی نہیں دکھ دے وے جڑا ڈال اللہ تو سوا کوئی نہیں دکھ دے وے جڑا ڈال خیر اللہ دے سامنے سجدے کرنے والوں اور اللہ تو علاوہ خیر دے کولوں امیدہ وابستہ رکھنے والوں غیر دے نام تو نظر و نیاد خدا را اجے موقع تمام کبیرہ گناہاں تو سچے دل نال رب دے در پہ آ کے توبہ کرو معافی منگو وہی رب ہے دکھاں نو ڈالن والا وہ آسمان والا رب ہے خالق و مالک وہی مشکل کشا تے حاجت روا بگڑیاں بنانے والا آفتہ مصیبتاں بیماریاں نو انشاءاللہ رب دور کر دے گا پر کدوں جدو بندہ رب دا بندہ بن جائے اللہ دے در پہ آئے ادھر میری طرف دیکھنا میں گزارش کر رہے ہیں کر لے توبہ ایویں زندگی نہ تو گال اللہ تو سوا کوئی نہیں دکھ دے وے جڑا ڈال اللہ تو سوا کوئی نہیں دکھ دے وے جڑا ڈال ساری دنیا فانی ہمیشہ نہیں رہنی جوانی جے کر چنگے عمل نہ کماوے تیرا ہو جاؤ جے کر تو چنگے عمل کماوے تیرا ہو جاؤ بیڑا پار اللہ تو سوا کوئی نہیں دکھ دے وے جڑا ڈال کر لے توبہ ایویں زندگی نہ تو گال اللہ تو سوا کوئی نہیں دکھ دے وے جڑا ڈال الا من تاب